شاوے حافظ قرآن دا آوے دس جنت وچ لے جاوے اج حق ہے انو حاصل او جنو مرضی بخشاوے ماں باپ بلائے جا سن ماں باپ بلائے جا سن اٹھ تاج بنائے جا سن شان رسالت تاج و تاج ختم نبوت عظمت قرآن ماں باپ بلائے جا سن اٹھ تاج بنائے جا سن پہچان والے اونچ شان والے پہچان والے اونچ شان والے اسی محشر دا میدانے اسی محشر دا میدانے کرنے سیرت رغبانے قرآن والے اونچ شان والے قرآن والے اونچ شان والے قرآن کلام الہی انوان کتاب نکائی اسی کتنے خوش قسمت سب حصے دولت آئی قرآن کلام الہی انوان کتاب نکائی اسی کتنے خوش قسمت سب حصے دولت آئی اٹھ بولن گئے رشتے جب کر سر تول فرشتے اٹھ بولن گئے